دی مقدس اور مطہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے۔ درود و سلام سید الانبیاء محبوب خدا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے۔ حضرات آج 15 اگست ہے اور کل پورے ملک اندر پوری دنیا تے جتھے جتھے پاکستانی احباب نے انہوں نے ملک پاکستان دا 78واں یوم آزادی جڑا وے وہ منایا ہے کہ یعنی سانو 78 سال ہو گئے نے آزاد ہویا یا سانو 78 سال ہو گئے نے ملک پاکستان بنایا۔ حضرات آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں آزادی دے متعلق یا ملک پاکستان دی جس مقصد واسطے بنایا گیا سی ہندوؤں اور سکھاں تو الگ کیتا گیا سی، کیا اس مقصد دے اندر اسی پورا اترے ہاں یا اسی اس اپنے عہد و پیمان نو جڑا اللہ نال اس وقت ساڈے وڈیاں کیتا سی اسی او دے عہد اندر بے وفائی جڑی ہے کدھر اسی کر کے اللہ دی اس نعمت دی ناشکری تے نہیں کرن دے۔ میں چند گزارشات آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر اس موضوع تے عرض کراں گا کہ ملک پاکستان دنیا دی اللہ دی دھرتی اتے اس سر زمین اتے مدینہ المنورہ تو بعد دوسرا ملک ہے جڑا کلمہ توحید دے نام تے بنیا گیا ہے۔ کلمہ توحید دے نام تے جنوں بنایا گیا ہے جدے واسطے قربانیاں دتیاں گئیاں نے، او مدینہ پاک تو بعد ایک ہی ملک پوری دنیا تے ملے گا جدا نام ہے پاکستان۔ اور اللہ کریم نے ساڑھے انہاں بزرگاں دیاں قربانیاں تو بعد 14 اگست 1947 دے دن رمضان المبارک دے بابرکت مہینے دے اندر اللہ کریم نے 27 رمضان المبارک نو اللہ کریم نے اے ملک عطا فرمایا۔ بر صغیر دے اندر ہندو سکھ اور مسلمان کٹھے جڑے نے انہاں گلیاں اندر انہاں شہراں اندر رہندے سن۔ ایک سائیڈ تے مسلمان نے اور مسلمان کلے اللہ دی عبادت کردے نے، اور دوسری سائیڈ تے ہندو نے کہ جڑے مختلف شخصیات دے بت بنا کے انہاں دی پوجا کردے نے، لکڑی دے پتھر دے بنا کے انہاں دی پوجا کردے نے۔ ایک سائیڈ تے وہ قوم ہے جڑی زمزم پین والی ہے، دوسری سائیڈ تے قوم ہوے کہ جڑے زمزم نالوں بہتر گنگا دا گندا پانی جڑا ہے انہوں سمجھن والی قوم ہے۔ ایک سائیڈ تے قوم ہوے کہ جڑی قوم ایک اللہ تعالیٰ دے حلال کردہ جانور نو ذبح کر کے او دا گوشت کھانا حلال سمجھ دیئے، او دا دودھ پینا حلال سمجھ دیئے۔ دوسری سائیڈ تے قوم ہو رہندی ہے کہ جڑی اس جانور دی اے ساریاں چیزاں نو بے حرمتی سمجھ دی ہے جڑی مسلمان کر دے نے، اور او کی سمجھ دے نے، او سمجھ دے نے کہ سانو اس جانور دا نہ گوشت کھانا چاہیے نہ اس جانور دا دودھ پینا چاہیے، سانو اس جانور دا جڑا وے گوبر اپنے جسم تے ملنا چاہیے ہے، او دا پیشاب پینا چاہیے ہے۔ ایک سائیڈ تے وہ لوگ نے
کہ جڑے اس دنیا تے زندگی گزار دیا ہویا او اللہ تعالیٰ دی توحید دی خاطر انہاں دے نبی نے انہاں دے نبی دے بنن والے نے بیت اللہ نو بتاں تو پاک کیتا. دوسری سائڈ تے قوم ہوے کہ جیڑی دوبارہ اس بیت اللہ دے اندر جیڑا وے بت دیکھنا چاہتی ہے. یعنی ہر لحاظ نال ساڈا کسی بھی طریقے نال انہاں دے نال کوئی معاملہ ملتا ہی نہیں سی. یعنی اس انداز نال اے دو قوماں رہ رہی سن اور انگریز دے تسلط دے اندر او دی قوت دے سائے دے اندر انہاں نو کٹھیاں رکھیا گیا، سکھ بھی ہندو بھی مسلمان بھی. تو اس وقت 1862 دے اندر 1862 دے اندر تحریک چلی کہ جڑا وے ملک پاکستان جڑا وے اس نو الگ بنایا جائے، مسلمانوں نو الگ جڑا وے جگہ دیتی جائے، الگ ملک دیتا جائے. تو جدو مسلمانوں نے یہ تحریک چلائی 1862 دے اندر 64 دے اندر تو 14,000 علماء نو شہید کیتا گیا اور دلی دے چاندنی چوک تو لے کے پشاور تک مین روڈ تے کوئی بھی درخت ایسا نہیں سی کہ جدے اتے کسی عالم دی جڑا وے گردن جڑا وے کٹ کے لٹکائی نہ ہوئے دشت پان واسطے. انہا ظلم جڑا وے اس ملک دی جڑا وے تحریک دے اندر جڑا وے ہویا کہ اس ملک نو جنہ نے منگیا وہ اس انداز نال ظلم ہویا انہا اتے. اللہ اللہ بالآخر کنہ ظلم سائے جڑا وے کنہ ظلم سہ کے صبر کیتا اس وقت دے اس ملک دے بانیاں نے کہ جدوں قائد اعظم محمد علی جناح رحمہ اللہ جڑے نے وہ بھی اللہ اس تحریک دے اندر نہیں آئے. تو اس انداز نال اے تحریک 1862 دے اندر چلی دبا دیتا گیا. بالآخر تحریک چلدیاں 23 مارچ 1938-39 دے اندر جڑا وے اے تحریک جڑی ہے 1940 دے اندر اقرارداد پاکستان اور جڑی یہ منظور ہوئی جڑی جناب تصویر پیش کی تھی اس شہر دے سپوت علامہ ڈاکٹر محمد اقبال رحمہ اللہ نے انہوں نے تصور پیش کیتا اور قرارداد پاکستان جڑی یہ منظور ہوئی. پھر وہ دے اتے علماء نو نال لے کے پھر تحریک چلی. پھر اس تحریک دے اندر ایک نواں نعرہ دیتا گیا کہ پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ. پھر اس نعرے اتے جڑا وے ملک پاکستان جڑا وے او دی تحریک چلی اور ملک پاکستان جڑا وے دنیا دے نقشے دے اتے جڑا وے آیا. میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، خالق کائنات نے مالک ارض و سما نے اے سانو ملک عطا کیتا ہے اور اے ملک جڑا وے ایدہ عربی اندر ترجمہ کیتا جائے تو ایدہ جڑا وے طیبہ بندہ ہے، مدینہ طیبہ بندہ ہے اور ایدہ اردو اندر جڑا وے پاکستان بندہ ہے. ایدہ جڑا وے اردو اندر ایدہ ترجمہ پاکستان اور عربی اندر مدینہ طیبہ، یعنی یہ پاک سرزمین ہے. جس طرح مدینہ پاک جڑی یہ پاک سرزمین ہے اسی طرح پاکستان دی زمین نو بھی او دے نال تشبیہ دیتی گئی اور دنیا دے نقشے تے ملک پاکستان آیا. اللہ اللہ علماء نے جاننا دیتیاں، بزرگاں نے جاننا دیتیاں، نوجواناں نے جاننا دیتیاں، بچیاں نے جاننا دیتیاں اور خواتین نے جاننا دیتیاں، نوجوان بیٹیاں نے جاننا دیتیاں اور معصوم بچیاں نے جاننا دیتیاں. اللہ اللہ ملک پاکستان ایویں نہیں بنیا. اسی اج ملک پاکستان نو حاصل کیتیاں 78 سال ہو گئے نے جس مقصد واسطے 10 لاکھ تو زائد مسلمانہ نے شہادتاں پیش کیتیاں، جاننا دے نظرانے پیش کیتے. آج اس مقصد نو اسی بھی بھول گئے، ساڑھے حکمران بھی بھول گئے، ساڑھے علماء جڑے نے انہاں بھی کٹھیاں ہو کے اس چیز دا مطالبہ نہیں کیتا کہ جس مقصد واسطے ملک پاکستان بنیا سی او مقصد اس ملک دا پورا کیتا جائے تاکہ انہاں شہداء دے نال
وفاداری دا ثبوت دے دیتا جائے اور اسی جس انداز نال زندگی گزارن دے اس انداز دے نال اسی بے وفائی کرن دے ہاں انہاں شہداء دے خون دے نال اللہ نبی پاک علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا اور قرآن نازل فرما کے اللہ پاک نے فرمایا اے میرے پیارے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا وَاذْكُرُوا اِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضَعْفُونَ فِي الْأَرْضِ فرمایا میرے پیارے حبیب پیغمبر اس وقت نو یاد کرو جدو زمین دے اتے تسی تھوڑے سو قلیل مستضعفون فی الارض زمین دے اتے ہے بھی تھوڑے سو ہے بھی کمزور سو مالی لحاظ نل بھی کمزور طاقت دے لحاظ نل بھی کمزور فرمایا قلیل مستضعفون فی الارض تخافون ان یتخطفکم الناس انج لگدا سی ادھروں میں کوئی حملہ کر کے کھا جائے ختم کر جائے ادھروں میں کوئی حملہ کر کے ملیا میٹ کر جائے فرمایا فاواکم وعیدکم بنصرہ ورزقکم من الطیبات فرمایا ہر پاسیوں ہی سونیا تواڈے دشمنی دشمن سن ہر پاسیوں تواڈے مخالف ہی مخالف سن ہر سائٹ تے تواڈے دشمن ہی دشمن سن فرمایا پھر میں رب نے کرم کیتا فآواکم میں توانو جگہ دی تھی مدینہ پاک دے اندر مکے اندر مارا کھا دیا مکے دے اندر قیدہ کٹیاں مکہ المکرمہ دے اندر پریشانیاں کٹیاں مکہ المکرمہ دے اندر ازمائشاں آئیاں مکہ المکرمہ دے اندر تو جڑا میں ماریا گیا مکہ المکرمہ دے اندر تو اڈے ساتھیاں تے ظلم کیتے گئے ساتھیاں نو ماریا گیا ٹکڑے کیتے گئے آگ دے اندر جلا دیتا گیا اللہ ٹکڑے ٹکڑے کر دیتے گئے بچیاں نو شہید کیتا گیا خواتین نو شہید کیتا گیا اللہ فرماندے نے فآواکم وعیدکم بنصرہ فرمایا پھر میں توانو جگہ دیتی تے میں تواڈی مدد بھی کیتی میں تواڈی نصرت بھی کیتی ورزقکم من الطیبات اللہ فرماندے نے میں توانو ہر طرح دا پاکیزہ رزق بھی عطا فرمایا ہر طرح دے روزیاں عطا کیتیاں میں توانو ہر طرح دا رزق عطا کیتا کیوں لعلکم تشکرون تاکہ تسی اللہ دا شکریہ ادا کرو تسی اللہ دا شکریہ ادا کیویں کرنا ہے اللہ فرماندے نے شکریہ کس انداز نال ادا کرنا ہے الذین امکناہم فی الارض اللہ فرماندے نے سونیا اسی دنیا تے اگر کسے نو کسے جگہ تے اختیار دینے کسے زمین دا وارث بنانے اے میرے پیارے حبیب پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگر اسی اپنے بندیاں نو زمین دے کسے حصے دا سی جڑا میں اختیار دینے وارث بنا دینے فرمایا تے اسی انہاں دی ڈیوٹی کی ہے فرمایا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ سب تو پہلا اتھے نماز دا قانون نافذ کرن وآتوا الزکات پھر زکات دا قانون نافذ کرن وآمروہم بالمعروف فرمایا اس تو بعد انہاں نو کی کرنا چاہیے او نیکی دا جڑا وے قانون نافذ کرن ہر ایک نو نیکی دی تلقین کرن وآمروہم بالمعروف ونہوا عن المنکر ہر طرح دی برائی دے ویکھ کے تے برائی تو لوگاں نو منع کرن فرمایا وللہ عاقبۃ الامور جتنے بھی کام نے نا او
انہاں دا انجام تے انہاں دی ہر چیز جڑی ہے اللہ دی بارگاہ دے وچ جڑا وے پیش ہو رہی ہے. ہر کم دا انجام وللہ عاقبۃ الامور. ہر کم جڑا ہے فرمایا او اللہ دی جڑا وے اللہ دے اختیار دے اندر ہے. میرے ویرو، میرے بزرگوں، میرے دوستو، عزیز بھائیو، سانو ہن اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مخاطب کیتا، فرمایا تسی تھوڑے سو کمزور سو، انج سی جویں ہر پاسیوں تانوں جڑا وے اچک لیا جائے، تانوں ختم کر دیتا جائے، تانوں جڑا وے ملیا میٹ کر دیتا جائے. تے فرمایا اسی تانوں جگہ دتی ہے. فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. میرے آقا بھی کمزور، میرے آقا دے صحابہ بھی کمزور، میرے نبی پاک نو بھی مارا جڑیاں نے پہ رہیاں نے کادے واسطے اللہ دی توحید دی خاطر. ملک پاکستان دے بانیاں نو مارا کیوں پہ رہیاں نے؟ انہاں دی زبان تے ایسی اسی او ملک چاہنے ہیں جدے اندر لا الہ الا اللہ، جتھے اللہ تو علاوہ کسے دی عبادت نہ ہوئے. اللہ کریم نے 1,24,000 انبیاء بھیجے، ہر ایک نبی آیا ہے، آ کے ہر نبی نے کی کیا ہے؟ ہر نبی نے آ کے ہے کہ آئے پڑھ لو لا الہ الا اللہ. اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں. نبی نوح علیہ السلام آئے، انہاں بھی آ کے لا الہ الا اللہ دی دعوت دیتی ہے. اللہ نبی ادریس علیہ السلام آئے نے، آ کے انہاں بھی لا الہ الا اللہ دی دعوت دیتی ہے. نبی آدم علیہ السلام نے لا الہ الا اللہ کیا، نبی نوح علیہ السلام نے لا الہ الا اللہ کیا، نبی ادریس علیہ السلام نے لا الہ الا اللہ کیا. حضرت ابراہیم علیہ السلام چیخا دے اندر چلے گئے لا الہ الا اللہ واسطے. حضرت اسماعیل، حضرت اسحاق، حضرت یعقوب، ہر نبی نے کیا ہے لا الہ الا اللہ. میرے آقا دنیا تے تشریف لے آئے نے، اللہ نے فرمایا میرے پیارے حبیب پیغمبر کہہ دے فَعَلَمْ أَنَّهُ لَا الہ الا اللہ. فرمایا سونیا تیری ڈیوٹی کی ہے، تو انہاں نو سمجھانا ہے وے لا الہ الا اللہ. اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں. تے جنہ پاکستان بنایا انہاں دا بھی نعرہ کی سی، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. سانو او ریاست چاہیے، سانو او ملک چاہیے جدے اندر اللہ تو علاوہ کوئی عبادت نہ کسے دی ہوئے، اللہ تو علاوہ کسے نو مشکل کشا نہ آکھیا جائے، اللہ تو علاوہ کسے نو حاجت روا نہ آکھیا جائے. اس کاز اتے 12 لاکھ دے قریب مسلمان شہید کر دیتے گئے. میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، اور اے دے واسطے سارے نے جڑا وے محنت کیتی. محنت جدوں کیتی تے پھر ہویا کی یہ قربانیاں دینیاں پیاں. قربانیاں کس انداز نال دینیاں پیاں؟ اللہ اللہ. آؤ ویکھو تے صحیح، جڑا وے تاریخ نو پڑھو تے صحیح، کس انداز دے نال جڑا وے ظلم ہوئے، کس انداز نال ظلم کیتے گئے. ایک جڑا وے انگریز مورخ ڈاکٹر ٹامس وہ لکھدا ہے کہ جڑا وے ایک خیمہ سی، اور وہ کہندا میں اس خیمے دے اندر سا، اس خیمے دے اندر میں جڑا وے بیٹھا ہویا سا، مینوں انہاں رکھیا سی تے اس جگہ تے مینوں قید کیتا سی. وہ لکھدا کی ہے؟ وہ لکھدا ہے کہ میں ویکھیا جدوں میں لیٹیا تے مینوں انساناں دے سڑن دی جڑا وے بدبو آ رہی ہے، تے میں اپنے خیمے دی تھوڑی جی جڑا وے چک کے نا چادر تے میں خیمے دا جڑا کپڑا ہے چک کے ویکھیا کہ بیک سائڈ تے کی ہے. کہندا ہے
चीखा जिहड़ी है उन्होंने बड़ी वड्डी जिहड़ा वे खोदी हुई है ਉਹਦੇ अंदर आग ही आग है। ते मैं वेना की 40 उलमाए कराम जेड़े उलमा ने मुसलमाना दे ओ ले आंदे गए ने अल्लाह अल्लाह ते इन सारे ते जुल्म हो रहा है ते जुल्म कर कर के हाथ पैर बन्ने ने इन्हां नूं पकड़ के अग अंदर सुट्टी जा रहे ने वारों वारी सुट्टी जा रहे ने अल्लाह अल्लाह ये जा रहे ने कदे वास्ते सड़न दे ने ताकि असी उस मुल्क नूं बना लईए उस मुल्क दी खातर जाना दे रहे ने ओ केड़ा मुल्क जिदे अंदर मैं ते तुसी अज रह रहे हां इस मुल्क वास्ते जाना देई जा रहे ने 40 एक एक करके सड़ जांदे ने 40 राख बन जांदे ने फिर 40 होर ले आंदे गे इन 40 नूं भी जेड़ा वे एक एक करके जला दिता गया मेरियां अखां दे सामने उस रात अंग्रेज ते नाल हिंदू और इन्हां दे जिन्ने भी हमैती सन एक एक करके इन्हां ने 80 उलमा नूं अग दे अंदर जला दिता है ते हर कोई खुशी नल जा रहा है जुबान दे उत्ते की है पाकिस्तान का मतलब क्या ला इलाहा इल्लल्लाह मैं पूछना चाहना वा जाना देन वाले ने जाना दितियां ने ला इलाहा इल्लल्लाह वास्ते दितियां ने जाना देन वाले ने जाना दितियां ने ला इलाहा इल्लल्लाह वास्ते दितियां ने अज असी इस मुल्क दे अंदर गैरुल्लाह दी इबादत हो रही है इस मुल्क दे अंदर अल्लाह तो अलावा किसी होर नो मुश्किल कुशा आखिया जा रहा है अल्लाह तो अलावा किसी होर नो हाजत रवा आखिया जा रहा है ए केड़ा मुल्क है आओ गौर ते फरमाओ जिस तरह नबी पाक दे प्यारे सहाबा ते इस अंदाज नाल जुल्म कीता गया अल्लाह फरमांदे ने तखाफूना अन यतखत्तफकुमुन नास फआवाकुम व अय्यदकुम बिनसरिही फरमाया जिस तरह तुसी डरदे सो फरमाया तुहाडे ते केड़ा सी इन्ने तुसी कमजोर सो वज़कुरू इज़ अंतुम कलीलुम मुस्तदअफून फिल अर्ज़ ए मेरे प्यारे हबीब पैगंबर उस अल्लाह दी नेमत नूं याद ते करो ना जदों बिलाल नूं अग दे अंगारियां ते लटाया जांदा सी जदों सुमैया ते जेड़ा वे ऊंठां नाल बन के रस्सियां ते लत्तां दूआं नूं रस्सियां बन के एक नूं मशरक ते एक नूं मगरब दी तरफ दौड़ा के दो टुकड़े कर दिता जांदा सी जदों खुबैब नूं सूली ते लटका के जेड़ा वे टुकड़े टुकड़े कर दिता गया फरमाया मेरे प्यारे हबीब वज़कुरू इज़ अंतुम कलीलुम मुस्तज़अफून फिल अर्ज़ि तखाफूना अन यतखत्तफकुमुन नास फरमाया ए मेरे प्यारे हबीब पैगंबर हर पास्यों दुश्मन ही दुश्मन नजर आंदे सन बाजारां अंदर दुश्मन नजर आंदे सन हमसायगी दे अंदर दुश्मन नजर आंदे सन कारोबार जिन्हां नाल कीता जांदा दुश्मन नजर आंदे सन फरमाया इसे तरह पाकिस्तान जेड़ा वे ओदी भी तस्वीर है ये ते करीमा है कि मुल्क पाकिस्तान वास्ते अल्लाह अल्लाह पाकिस्तान वास्ते किन्ना जुल्म सहना पिया मेरे ते तेरे वड्डियां नूं किन्नियां तकलीफां सहनियां पईयां अल्लाह अल्लाह किन्नियां तकलीफां सहनियां पईयां एक नौजवान है अल्लाह अल्लाह एक डॉक्टर है ए डॉक्टर दी बीवी फौत हो गई है ते ए डॉक्टर जेड़ा है ए रहिंदा है हिंदुआं ते सिखां दे महल्ले दे अंदर मुसलमान डॉक्टर है जेड़ा गरीब हुंदा माली तावन भी कर देंदा है ते जदों इन्ने वेखिया तहरीक अरूज दे उत्ते वे ते इन्ने हिजरत करनी चाहिए ते हिंदुआं ते सिखां ने तरले करके इन्नू रोक लिया ते एदे छोटा एक बच्चा है ते दो बेटियां ने अल्लाह अल्लाह ते रात नूं एक दिन अचानक एदे घर नूं घेरा पा लिया है ए अपने घर दी छत ते चढ़े आए ते छत ते चढ़े आए ते आंदा है मैं जाना चाहना सा तुसी मैनू खुद रोकिया सी मैं ते हिजरत करके जाना चाहना सा तुसी खुद जेड़ा वे तरला करके मैनू रोकिया सी ते मेरे कोलों
جنہ تانوں پیسہ چاہیدا ہے میں دے دینا وا، لیکن میرے گھر دے اتے حملہ نہ کرو، میرے گھر نو اگ نہ تسی لگاؤ۔ اللہ انہاں نے کوئی بھی شرط قبول نہیں کی تھی۔ اے ڈاکٹر مسلمان کی کہندا ہے میں تواڈے نال تاون بھی کرنا وا، میں ماڑیاں دے نال تاون فری دعائی دے کے کرنا وا، لیکن اگر تانوں میرا گھر چاہیدا ہے کر لو نا، مینوں جان دو میں چلا جانا وا۔ لیکن انہاں نے یکدم اس گھر نو اگ لگا دیتی ہے، اے دے معصوم بچے دے اس ڈاکٹر نو ساڑ دیتا ہے، ایدیاں بچیاں نو قید کر لیا ہے۔ اللہ اگلا دن چڑھیا تے ایدیاں بچیاں نو لے گئے گرفتار کر کے، اگ جڑا وے اس طرح لگائی گئی نا، انہاں نے اگ لگائی نا تے کیا جب تک تسی برنا ہو کے تے ڈینس نہیں کرو گیاں انی دیر تک تھوڑی جان نہیں بخشی ہوئے گی۔ انہاں دعا بہناں نے آپس اندر اکھاں دل اشارہ کی کیتا ہے، اشارہ کیتا ہے اسی مر جائیے اس کم تو پہلا، اسی مر جائیے او چنگا ہے، اسی خود دی چھلانگ لگا دینیاں وا تاکہ ساڑی عزت بچ جائے۔ باپ تے ساڑا دنیا تے رہا کوئی نہیں، ویر تے ساڑا دنیا تے رہا کوئی نہیں، اسی بھی جان دے کے اللہ دی جنت دے اندر چلیاں جانیاں وا۔ انہاں دعا بہناں نے چھلانگ لگا کے اپنی عزت بچائیے تے اس ملک واسطے دنیا تو جاندیاں جاندیاں کی آئے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے نعرہ لگا رہیاں نے تے دوئیں آگ اندر چھلانگ لگا رہیاں نے۔ وَاذْكُرُوا اِذَا أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ تَخَافُونَ أَنْ يَتَخَطَّفَكُمُ النَّاسُ۔ اللہ فرماندے نے اس میری نعمت نو یاد کرو پاکستانیوں، جدوں تسی جڑے وے تھوڑے بھی سو کمزور بھی سو تے میں تانوں فاواکم وایدکم بنصرہی، میں تانوں 4 موسم عطا کیتے، میں تانوں پہاڑ عطا کیتے، میں ہر طرح دے پھل عطا کیتے۔ او پاکستان دے باسیوں میں تانوں دنیا دا بہترین میں دہری نظام 5 دریا عطا کیتے۔ وَاذْكُرُوا اِذَا أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضْعَفُونَ فِي الْأَرْضِ تَخَافُونَ أَنْ يَتَخَطَّفَكُمُ النَّاسُ فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ، میں تواڈی مدد کی تھی، میں تواڈیاں لاشاں دی بے حرمتی کرن والیاں نو ذلیل کیتا، میں تواڈیاں ماواں تے بہناں تے بیٹیاں دیاں چھاتیاں زندیاں دیاں کٹ کے تڑپان والیاں نو مغلوب کیتا۔ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ، میں تواڈی مدد کی تھی جدوں تسی 10,000 نہیں، 20,000 نہیں، 1 لاکھ نہیں، 2 لاکھ نہیں، 3 لاکھ نہیں، جدوں ہر پاسے لاشاں پیاں ہوندیاں سن، کس انداز نہ لاشاں پیاں ہوندیاں سن۔ ایک تاریخ دے اندر واقعہ درجے اے چلے نے سارا خاندان چلے آئے، سارا خاندان چل دیاں پہنچے آئے تے ایک قلعے دے اندر انہاں پناہ لئیے، ایک قلعے دے اندر رہ رہے نے۔ اللہ انہاں اُتے تذاب سٹیا جا رہا ہے، انہاں نو جڑا آٹا بھیجیا جا رہا ہے او دے اندر سیسا جڑا وے ملیا میٹ کر کے پیس کے ملا کے بھیجیا جا رہا ہے تاکہ اے مسلمان مر جان، اے پاکستان نو بنان والے مر جان، پاکستان دا نام لین والے ختم ہو جان، لا الہ الا اللہ دے نام تے ملک بنان والے مر جان۔ تے ہر روز لاشاں نکلن ڈیاں نے، انہاں وچوں بچن والا کہندا ہے
ہر روز ٹرک آندا، ٹرک جڑا ویلا شاندا پر کے جڑا وے لے جاندے، پتہ نہیں انہاں دی تدفین کردے یا انہاں نو ساڑ دیندے۔ اس انداز نال ظلم کیتا جاندا۔ اللہ پھر اللہ پاک نے انہاں وچوں جنہاں نو بچایا او واقعہ سنا رہے نے کہ جیڑا بھی دنیا تو جاندا ہے تے ایک ہی گل کہندا ہے، مینوں میری بیماری دی کوئی پرواہ نہیں، مینوں میری تکلیف دی کوئی پرواہ نہیں، اس سیسے دی وجہ تو میری انتڑیاں کٹیاں جا رہیاں نے تے جڑی میں تکلیف محسوس کرنا وا مینوں اس تکلیف دی کوئی پرواہ نہیں، مینوں صرف پرواہ ہے کہ دنیا دے نقشے تے پاکستان بن جائے، پوری دنیا دے نقشے تے او ملک بن جائے، پوری دنیا دے نقشے اتے او ملک جڑا وے بن جائے جدا نعرہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ والا ملک بن جائے۔ میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، جس دن 14 اگست 1947 دا دن سی، رمضان المبارک دی 27 تاریخ سی تے مسلمانہ نے روزے رکھے ہوئے سن۔ اللہ جموں تے مقبوضہ کشمیر چوں جڑے ہجرت کر کے آئے، اللہ کوئی 1000 دا لشکر ہے، جدو پاکستان پہنچے آئے تے 200 دا برے گیا ہے اور کئی ہزاراں دے لشکر درجنہ چے باقی رہ گئے نے، کئی لشکر میرے ویروں جڑے نے بالکل نہیں ختم ہو گئے نے۔ اللہ اے آ رہے نے لشکر تے جدوں انہاں نو ویکھن والے جڑے نے کافر ہندو سکھ اے حملے کر دینے تے بچیاں دیاں عزتاں لٹ دینے، ماما دیاں عزتاں لٹن دی کوشش کر دینے تے انہاں ماما تے بیٹیاں نے اسی طرح ایسا دریا دے اندر جڑا ہیڈ مرالے والا دریا تینوں نظر آندا ہے اے دے اندر زندہ ہی چھلانگا لا دیتیاں۔ اللہ کئیاں نو اے دے کنارے تے پلاں تے رکھ کے ذبح کر کے اینا خون بہایا گیا کہ 14 اگست 1947 دے دن روزے دی حالت دے اندر جدوں شام دے وقت جڑے لوگ ہیڈ مرالے والے اس دریا دے کنارے تے پہنچے نا تے اے دا پانی جڑا ہے سرخ ہو چکیا سی پانی۔ اتنا ظلم کیتا کہ بندہ کہ ٹرین کائیے ہزاراں بندے نے اس ٹرین تے حملہ ہویا اور محافظ بچاندیاں رات دے اندھیرے دے اندر 200 خواتین نو لے گئے اے سکھ اور ہندو، اور صبح جدو تلاش کیتیاں او خواتین کدھر گئیاں نے میرے ویروں میرے بزرگوں، انہاں وچوں اکثر شہید ہو گئیاں اور جڑیاں شہید ہو گئیاں سن انہاں دیاں چھاتیاں بھی کٹیاں ہوئیاں، بازو کٹے ہوئے، اور جڑیاں زندہ سن بغیر لباس تو اوتھے چاڑیاں دے وچ چھپیاں ہوئیاں سن۔ میرے ویروں اس انداز نال اس ملک دے بانیاں دے نال اینا ظلم کیتا گیا تے انہاں نے یہ ظلم سیاقہ دے واسطے لا الہ الا اللہ واسطے انہاں نے یہ ظلم تے صبر کیتا۔ انہاں دے ذہن اندر کی سی اللہ دا قرآن اتھے نافذ ہوئے گا، رسول کریم دا نظام اس ملک اندر نافذ ہوئے گا۔ انہاں دے ذہن اندر ایت کریمہ سی الذین مکناہم فی الارض، اللہ دا قرآن کہہ رہے آئے کہ جتھے میں دنیا تے کسے بھی حصے تے جدوں اپنے مومن بندیاں میں کوئی ملک عطا کرنا وا، کوئی صوبہ عطا کرنا وا، کوئی شہر عطا کرنا وا،
میں اپنے مومن بندیاں نو کسے جگہ دا وارث بنانا وا تے انہاں دا کم کی ہے سب تو پہلا اس شہر اندر اس صوبے اندر اس ملک اندر قانون نافذ کی کرن اقام الصلاۃ اوتھے نماز دا قانون ہونا چاہیے کیونکہ نماز ساڑے نبی دی اکھاں دی ٹھنڈک ہے نماز جنت دی جڑا وے چابی ہے نماز جڑی ہے کل قیامت دے دن جڑا وے اللہ دی جنت دے اندر جان دا ذریعہ ہے نماز قبر نو جڑا وے ٹھنڈیار کرے گی نماز قبر دے اندر اپنے پڑھن والے دی حفاظت کرے گی میرے ویرو نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا تے اللہ پاک نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ فرمایا تسی نماز چھڑ کے جڑا وے کدھر مشرک نہ ہو جائیو اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن بندے تے کافر دے درمیان اگر تسی کوئی فرق کرنا چاہندے ہو ویکھنا چاہندے ہو کافر کیڑا ہے ویکھنا چاہندے ہو مومن کیڑا ہے فرمایا جی یا رسول اللہ ویکھنا چاہندے ہاں مومن کون ہے کافر کون ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا نماز پڑھدا ہے او مومن ہے جیڑا نماز نہیں پڑھدا او کافر ہے میرے ویرو اج گھراں اندر کافر کنی تعداد دے اندر نے نمازی کنی تعداد دے اندر نے کدی غور کیتا ہے گھراں دے گھر جڑے نے بے نمازی نے گھراں دے گھر مشرک ہوئے بیٹھے نے گھراں دے گھر اللہ دی محبت اللہ دے دین تو دور نے قرآن کہہ رہے ہیں وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ نماز چھڑ کے کدھر مشرکاں دے وچوں نہ ہو جائیو تے میرے آقا فرماندے نے مومن بندے تے کافر دے درمیان فرق کی نماز دا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اولو سب تو پہلا اللہ دی عدالت دے اندر جس چیز دا حساب لیا جائے گا او نماز ہوئے گی جدی نماز کا عمل نکلی اللہ فرمان گے تو میری جنت دے اندر چلا جا جدی نماز نہ نکلی فرمایا ادم ٹھکانہ جہنم میں میرے ویرو میرے بزرگوں کلمہ سی پڑھ کے تے نبی پاک دی غلامی دا دعویٰ کر کے اج بے نمازیاں تے کیویں مر گئے تے قبر اندر اللہ نو کی جواب دواں گے جتھے نہ ماں نے کمان آئے نہ باپ نے کمان آئے نہ بیوی نے نال جانا ہے نہ بیٹیاں نے نال جانا ہے نہ بیٹیاں نے نال جانا ہے نہ یارہ سجنہ نے نال جانا ہے نہ تیریاں فیکٹریاں تیرے نال جانا ہے نہ تیرے کارخانے تیرے نال جانا ہے اس جنت واسطے کی تیاری کیتی آ جیسے جنت دی کنجی اللہ نے نماز نو آنکھ دیتا ہے نبی پاک دے ذریعے میرے ویرو اس قبر دی کی تیاری کیتی ہے جتھے کلیاں کئی سال رہنا ہے اللہ فرمایا الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ فرمایا جدو میں تو انو ملک پاکستان عطا کر دیتا ہے تے تو اڈا فرض کی بندہ ہے صدر دا فرض کی بندہ ہے وزیر اعظم دا فرض کی بندہ ہے آرمی چیف دا فرض کی بندہ ہے فرمایا سارے حکمرانہ دا تے پوری ٹیم دا فرض کی بندہ ہے قومی اسمبلی دا کی فرض بندہ ہے صوبائی اسمبلی دا کی فرض بندہ ہے اقام الصلاۃ نماز دا قانون نافذ کیتا جائے جدوں آواز آئے اللہ اکبر اللہ سب تو وڈا ہے اللہ سب تو وڈا ہے اللہ تیرا خالق ہے اللہ تینوں ملک دین والا ہے اللہ ساری کائنات نو پیدا کرنے والا ہے اللہ آسمان نو پیدا کرنے والا ہے اللہ زمین نو پیدا کرنے والا ہے اللہ سمندران نو پیدا
پیدا کرنے والا ہے، اللہ درختانوں پیدا کرنے والا ہے، ساری کائنات دی مخلوق ہے، وہ ساری کائنات دا خالق ہے، وہ ساری کائنات دا رازق ہے، وہ ساری کائنات دا رب ہے، وہ ساری کائنات دا مشکل کشا ہے، وہ ساری کائنات دا حاجت روا ہے۔ تے اللہ اکبر دے ترجمہ جنوں سمجھ آ جائے انہوں کی چاہیے فوراً اللہ دے گھر والا جائے، انہوں فوراً چاہیے نماز پڑھن لگ پوے۔ فرمایا الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آیا فآواکم، میں تو انو جگہ دیتی، میں مدینہ بھی دیتا، میں مکہ بھی دیتا، وآواکم وآیدکم بنصرہی، سونے میں تو انڈی مدد بھی کی تھی، ورزقکم من الطیبات، میں تو انو پکیزہ رزق بھی دیتا ہے۔ مکے والے انو فرمایا ہر طرح دا پھلاں دا رزق دیتا ہے، پکیزہ رزق دیتے نے۔ فرمایا سونیا میں تو انو ہر طرح دا رزق بھی عطا کیتا ہے، لعلکم تشکرون۔ میرے ویرو میرے بزرگو، اللہ نے پانی بھی سانو مٹھا عطا کیتا، اللہ نے دنیا دا ہر قسم دا پھل سانو عطا کیتا، دنیا دا ہر موسم منو تے نو عطا کیتا، میرے ملک دے باسیاں نو عطا کیتا، ہر طرح دے پہاڑ بھی اللہ نے عطا کیتے، اللہ کریم نے سونے دے پہاڑ بھی سانو عطا کیتے نے، اللہ کریم نے سانو کولے دے پہاڑ بھی عطا کیتیاں نے، نمک دے پہاڑ بھی اللہ نے عطا کیتے نے۔ او کیڑی کیڑی نعمتیں جیڑی اللہ نے پاکستانیاں نو عطا نے کیتی، اللہ فرماندے نے جویں سونے نبی نل میں گل کیتے ہیں کہ آسی فآواکم وآیدکم بنصرہی۔ محبوب اے میرے لاڈلے نبی محمد کریم جی صلی اللہ علیہ وسلم، میں تو انو جگہ عطا کی تھی، میں تو اڈی مدد کی تھی، میں تو انو پقیزہ رزق عطا کیتا۔ اے میں اللہ فرما رہے نے کائنات دے لوگو، پاکستان دے باسیوں، انہاں نے کلمہ توحید تے قربانیاں دیتیاں اس ملک واسطے۔ میں فآواکم، میں تو انو ہر طرح دے موسم والا ملک عطا کیتا، میں تو انو بہترین تے خوبصورت ملک عطا کیتا، سونے شہر عطا کیتے، سونے جنگلات عطا کیتے، میں ساری کائنات نالو زیادہ سیر کرنے واسطے حسین علاقے تو انو عطا کیتے، لعلکم تشکرون۔ تسی کی کرو؟ نماز پڑھ کے میرا شکریہ ادا کرو، فجر پڑھ کے میرا شکریہ ادا کرو، ظہر پڑھ کے میرا شکریہ ادا کرو، عصر پڑھ کے میرا شکریہ ادا کرو، مغرب پڑھ کے میرا شکریہ ادا کرو، عشاء پڑھ کے میرا شکریہ ادا کرو، تہجد پڑھ کے میرا شکریہ ادا کرو، اشراق پڑھ کے میرا شکریہ ادا کرو۔ الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ۔ صوبائی اسمبلی اندر قانون پاس کرنا چاہیے کہ اس ملک دے بازار نماز دے ٹائم بند ہون گے۔ قومی اسمبلی اندر قانون پاس کرنا سب تو پہلا صدر تے وزیر اعظم تے آرمی چیف تے ہر حکمران دا فرض ہے کہ سب تو پہلا پاکستان دے اندر قانون نافذ ہوئے، نماز دا قانون نافذ ہوئے گا۔ نماز دا قانون جدوں نافذ ہوئے گا، اللہ دیاں بڑیاں ساریاں غیبی مدداں خود بخدا جان گیا۔ قانون بنیا اے جی فلانی قانون بن گیا جی، کی ہے جی فلانا بازار جڑا انہوں کھلا کر دو، فلانے بازار دے باہر کوئی چیز نہ ہوئے، فلانی فورس بنن رہی ہے، اے فورس جڑی ہے اے بنائی ہے کدے واسطے جی؟ جڑے بدماش لوگ نے، منشیات والے نے،
CCD انہاں دا خاتمہ کرے گی. کوئی اس ملک اندر کوئی فورس بڑی ہے کہ جی جڑا بے نمازیاں دا خاتمہ کرے گی؟ سارے آپ بے نمازی، سارے آپ دین تو دور تے قانون ہے نا کتے نافذ کرنا ہے. قومی اسمبلی دے جڑے رہائشاں نے اتوں اج تو چند سال پہلا شراباں دیاں بوتلاں ایک پورا MNA پورا توڑا پھڑ کے لے آیا. انہیں کیا لے بڑیاں پئیاں نے انہاں کتے شراب دا خاتمہ کرنا ہے. میرے ویروں میرے بزرگوں تو فرمایا دوسرا قانون کی ہے وَآتَوُ الزَّکَاۃ، زکوٰۃ دا قانون بنان، ٹیکس دا نہیں تے ٹیکس لائی جاؤ تے بل بندے نے بالیا 1000 روپے دا تے ٹیکس لگ گیا 5000 دا نہیں. فرمایا زکوٰۃ دا قانون نافذ کرو، امیراں کو زکوٰۃ لو تے غریباں تے خرچ کرو تے جڑے غیر مسلم نے انہاں تے ٹیکس لاؤ. اسی ہر ایک تے ٹیکس ہے، جنہ مسلمان تے ٹیکس لگن دے آئے انہاں ہی غیر مسلم تے لگن دے آئے. اس ملک دے اندر جنہ مسلمان تے ٹیکس لگن دے آئے انہاں ہی ہندو تے لگن دے آئے. جڑا اس ملک دے اندر رہندا ہے انہاں ہی ٹیکس سکھ دے اوتے لگن دے آئے. انہاں ہی ٹیکس جڑا ہے او غیر مسلم تے لگن دے آئے. اللہ دے نبی نے جڑا قانون سانو دیتا ہے، نظام جڑا دیتا ہے او دے اندر ہے کہ مسلمان جڑے امیر نے جنہیں اس جگہ تے پہنچ گئے نے، نصاب تے پہنچ گئے نے، زکوٰۃ دے زکوٰۃ ادا کرنگے تے غریباں تے خرچ کرنگے تے غیر مسلمان کو ٹیکس لیا جائے گا. اس ملک اندر کھوتا گھوڑا سارا برابر تے زکوٰۃ جڑی ہے او دا قانون جڑا وے بنایا جائے گا. زکوٰۃ دا قانون کوئی نہیں، زکوٰۃ دا قانون کوئی نہیں، ٹیکس دا قانون ہے، غیر مسلمان دا قانون ہے. تے اسے وجہ تو جڑا ہے پورے ملک دے اندر جننے بھی بینک نے انہاں اندر سودی نظام ہے. اللہ تے او دے رسول نال جنگ ہے تے جدوں اللہ تے او دے رسول نال جنگ کرنی ہے تے اس ملک اندر امن کیویں آ سکدا ہے؟ انہاں شہیداں دے نال وفاداری کیویں ہو سکدی ہے؟ انہاں شہداء جڑے 12 لاکھ دے قریب پاکستان دیاں بانی نے جڑے انہاں 12 لاکھ دے خون نال وفاداری جدوں نہیں ہوئے گی سکون کیویں آئے گا؟ فرمایا وَآتَوُ الزَّکَاةَ وَأَمَرُوهُم بِالْمَعْرُوفِ. فرمایا نیکی کرن دا حکم دینا ہے. تیسرا قانون ملک دے اندر نیکی دا حکم کرنا جڑا وے بننا چاہیے ہے تے پورے ملک اندر نیکی دا کسی اسمبلی اندر قانون نافذ ہویا ہی نہیں کہ فلانے صوبے اندر نیکی دا کی یہ قانون. نیکی دا قانون ہے کہ لوکاں نو نماز دا حکم دینا، لوکاں نو زکوٰۃ دین دا حکم دینا، لوکاں نو برائی تو روکنا. یعنی چوتھا قانون ہے برائی تو روکنا. اے 4 قانون جڑا ہے اللہ نے نافذ کرن دا حکم دیتا ہے. نماز، زکوٰۃ، نیکی اور برائی تو روکن دا، نیکی جڑا وے کرن دا حکم اور برائی تو روکن دا قانون. اے 4 قانون اللہ نے بنان دا حکم دیتا ہے کہ جتھے فرمایا تہاڈیاں قربانیاں میں قبول کر لواں نا تے تانوں میں عطا کر دواں. تے 4 قانون بنا لے. حکمرانہ نے کتھے بنا لے؟ اسی نہیں بنائے. ساڑھے گھر اندر ایک قانون ہے وے اللہ نے سانو 3 مرلے دا، 2 مرلے دا، 5 مرلے دا، 1 مرلے دا، 20 مرلے دا اللہ نے حکمران بنایا ہے. اسی اپنے گھر دے اندر قانون بنایا ہے کہ جڑا وے اس گھر دا جننے فرد نے انہاں تے نماز دا قانون نافذ ہے، انہاں تے زکوٰۃ دا قانون نافذ ہے، انہاں اتے نیکی دا حکم دین دا قانون جڑا وے نافذ ہے، انہاں اندر برائی تو روکن دا قانون نافذ ہے. نہ میں بنایا نہ تسی بنایا ہے. اسی سارے قانوناں تو اسی بھی بری تے حکمران بھی بری تے اسی کی جشن منا رہے ہیں کہ سانو پاکستان مل گیا ہے. پاکستان ملیا سی واجے وجان واسطے، پاکستان دا یوم آزادی ملیا سی جڑا وے ویلنگ کرنے واسطے، پاکستان دی یوم آزادی جڑی ہے ملی سی اس واسطے کہ پاکستان دے اندر جڑا وے اس دن جڑا وے دنیا دی ہر خرافات کیتی جائے. نہیں، اللہ نے میرے نبی نو مکے دا فاتح بنایا ہے. اللہ پاک نے میرے نبی نو اس شہر دا فاتح بنایا، نبی نو
نو لو لوہان کیتا گیا، میرے نبی دے صحابہ نو شہید کیتا گیا، میرے نبی دے صحابہ نو اگ دے انگاریاں تے لٹا کے سینیاں اتے پتھر رکھے گئے۔ اللہ نے اس شہر دا میرے آقا نو فاتح بنایا ہے، جس شہر چوں نکل دیا ہویا میرے مصطفیٰ علیہ السلام رو رہے نے، اور میرے مصطفیٰ رات دے اندھیرے چ صدیق نو نال لے کے نکلے نے تے غار سور تے چڑھ کے تے بیت اللہ نو ویکھ کے آندے نے، او بیت اللہ اگر تیرے رہن والے میرے تے ظلم نہ کر دے، مینوں کٹ دے نا، میں کدی بھی تینوں چھڈ کے نہ جاندا۔ میرے آقا اس شہر اندر داخل ہوئے نے، اللہ اللہ شہر دے اندر داخل ہوئے نے تے میرے آقا علیہ السلام کس انداز نال اپنی سواری تے بیٹھے نے تے میرے آقا دی گردن مبارک، چہرہ مبارک جیڑا وے اونٹ دی جیڑا وے گردن دے نال لگیا ہویا ہے تے میرے آقا اللہ دیاں تسبیحاں بیان کر دے نے، کی کہہ رہے نے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ کیوں چھڑیا سی شہر؟ لا الہ الا اللہ واسطے، ان اللہ نے فاتح بنا دیتا ہے تے کی کہہ رہے نے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ اللہ جس مقصد واسطے اس شہر اندر مارا کھدیاں نے، اللہ جی تو فاتح بنایا ہے، مولا کریم میں اوہی مقصد دا اعلان کرن دیا، اسے نظریے دا اعلان کرن دیا وا، اللہ تیرے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، تیرا کوئی شریک نہیں، لا الہ الا اللہ، اللہ تیرے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ انجز وعدہ، اللہ تو اپنے بندے نال جیڑا وعدہ کیتا سی انہوں پورے کیتا ہے۔ انجز وعدہ ونصر عبدہ، اللہ تسی کیا ہے؟ وانتم العالون ان کنتم مؤمنین، اگر تسی مومن ہوتے غالب تسی آؤ گے۔ اللہ وعدہ تسی پورا کیتا سی، اللہ جو تسی قرآن اندر فرمائے اوفو بعہدی، تسی میرے نال جڑا عہد کیتا ہے وہ تسی پورا کرو۔ اوفی بعہدکم، میں جڑا وعدہ کیتا ہے تواڈے نال، ورزقکم من الطیبات فآواکم، میں تانوں ہر جگہ تے عزت دواں گا، ہر جگہ تے تانوں شان دواں گا، ہر جگہ تے تواڈی حکومت قائم کراں گا۔ فآواکم وایدکم بنصرہ، میں تواڈی مدد بھی کراں گا، ہر سائڈ تو مدد کراں گا۔ ورزقکم من الطیبات، میں تانوں ہر طرح دا پاکیزہ رزق دواں گا، میں تواڈیاں سرجیکل دیاں فیکٹریاں بند نہیں ہون دواں گا، میں ہوزریاں دیاں فیکٹریاں بند نہیں ہون دواں گا۔ ورزقکم من الطیبات، میں حلال تانوں رزق عطا کراں گا، حلال روزی عطا کراں گا۔ فرمایا انجز وعدہ، اللہ تسی اپنا وعدہ پورا کیتا ہے، اللہ جڑا میں وعدہ کیتا سی تواڈے نال، میں سارا خاندان چھڈیا، میں ساری کائنات چھڈی، اللہ میں اپنی فاطمہ نو مارا پیندیاں ویکھیاں، میں اپنی زینب نو جڑا میں مارا پیندیاں ویکھیاں تے میری زینب دے پیٹ اندر نیزہ ماریا گیا۔ اے اللہ میری فیملی تے ظلم ہویا، انجزا وعدہ، میں صبر کیتا ہے تے تسی اپنے وعدے نو پورا کیتا ہے۔ وحازم الاحزاب وحدہ، ساری دنیا دیاں سپر طاقتاں ملیاں سن، سارے بدماش جمع سن، ساریاں فوجاں جمع سن، تے اللہ تو اپنے نبی محمد نو اج فتح عطا کر دیتی ہے۔ میرے ویرو، میرے بزرگوں، اس چیز نو ذہن اندر رکھو، اس چیز نو ذہن اندر رکھ کے اس ملک دا یوم آزادی یا حب الوطنی مناؤ کہ اسی اس ملک اندر اللہ نے جڑا پہلا وعدہ لیا سی نماز دا پورا کیتا ہے، زکات دا پورا کیتا ہے، نیکی کرن دے حکم دا وعدہ پورا کیتا ہے، برائی تو روکن دا وعدہ پورا کیتا ہے، ایک بھی وعدہ پورا نہیں کیتا۔
پھر بھی عزت دے رہا ہے، تے اس دن تو باز آ جاؤ کہ جس دن پھر وہی پکڑ آ جائے کہ تسی بدعہدی کیتی ہے۔ حکمرانوں دنیا تو ٹر جانا ہے، قبراں چ لتاں نے، کس وقت دنیا تو ٹر جانا ہے، تے آؤ اس ایت نو نافذ کرو، قومی اسمبلی اندر، سینٹ اندر، صوبائی اسمبلی اندر، تے انشاءاللہ عزت اندر بھی اضافہ ہوئے گا۔ اللہ تے تسی صرف بنیان مرصوص قرآن دے وچوں اے 2 لفظ لے کے انڈیا دا مقابلہ کرنے واسطے 4 جوان کڈے اللہ نے، او 1.5 ارب جڑا ملک ہے اللہ نے انہوں جڑا وے شکست دے نال دوچار کر دیتا ہے۔ اللہ تے تسی 2 نام بنیان مرصوص صرف اپنے اس مارکے دا نام رکھے سی، تے اللہ انی عزت دیتی ہے، تے جدوں دا سارا نظام نافذ کر دو گے تے پھر کنی برکت آئے گی۔ اللہ ساڈے ملک دے حکمراناں نو اس ایت نو نافذ کرن دی توفیق عطا فرمائے، تے سانو اپنے گھراں اندر اس ایت نو نافذ کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔